آج تو بولی چلے بس جی مشین دا کام کرتا دی دے مشین دا لانی کوئی اسی بارے بات چینل کو سہی سبسکرائب تے لائک ضرور کیتا کرو کیا وجہ ہے ایں پاسے ویندے کیوں نہیں کیا ہاتھ ملوکن تہاڈے نرم من زیادہ مشکل دا کام ہے میہر پانی کی بھی کرو رہتا کرو تب یہ کیویں یا کہ تو انشاءاللہ